السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور
محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين. ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے. درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. سامعین و حضرات، اج دے خطبہ جمعہ دے اندر جد الانبیاء جناب حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی چند آزمائشاں دا ذکر کرانگا. اللہ رب العالمین نے جناب خلیل اللہ علیہ السلام نو امتحانات آزمائشاں دے اندر مبتلا کیتا اور ہر امتحان ہر آزمائش دے اندر اللہ دے پیارے خلیل علیہ السلام مالک دی توفیق نال کامیاب رہے اور اللہ ذوالجلال اپنے پیاریاں تے امتحان آزمائشاں اس طرح ہی لیاندا ہے، انہاں نو آزماندا ہے. اللہ دے پیارے خلیل علیہ السلام تے بڑے بڑے امتحان آئے اور ہر امتحان دے اندر
جناب خلیل اللہ علیہ السلام کامیاب ہوندے رہے، بتاں نو توڑیا تے لوگاں نے پروگرام بنایا کہ ابراہیم علیہ السلام نو اگ دے اندر سٹ کے جلا دیتا جائے۔ تو اللہ دے پیارے خلیل تے یہ بہت بڑا امتحان سی، لیکن آپ گھبرائے نہیں، پریشان نہیں ہوئے، اگ دے اندر جانا قبول کر لیا، لیکن رب دی توحید تو اپنے قدم نو پیچھے نہیں ہٹایا۔ اس امتحان اندر اللہ نے کامیابیاں فرمائیاں۔ پھر امتحان یہ بھی آیا کہ باپ نے گھر وچوں کڈ دیتا۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام رب دے دین واسطے، رب دی توحید واسطے گھروں بھی نکلنا گوارا کر لیا، وطنوں بے وطن ہونا گوارا کر لیا، لیکن رب العالمین دی توحید تو قدم پیچھے نہیں ہٹایا۔ پھر جناب ابراہیم علیہ السلام نو اس سفر دے اندر ایک بہت بڑی آزمائش، امتحان دا سامنا کرنا پیا، جیڑا کہ آپ دی عزت دا امتحان اور آزمائش سی۔ اللہ رب العالمین نے ان دے اندر بھی اپنے خلیل علیہ السلام نو کامیاب فرما دیتا ہے۔ تو رب العالمین دے پیارے خلیل اس سفر دے اندر اپنے رب کو لو ایک دعا کر دینے، آندے نے رب حب لی من الصالحین، رب حب لی من الصالحین۔ اللہ دے پیارے خلیل علیہ السلام کو اولاد کوئی نہیں، کرو بے کارو گئے، اپنے آنے کرو کڈ دیتا ہے، علاقے تو کڈ دیتا ہے۔ تے پیارے ابراہیم علیہ السلام رب کو اولاد مانگ دینے۔ حضرات اولاد رب دی بڑی وڈی نعمت ہے، اے انہاں نو پوچھو جنہاں نو اللہ نے اولاد تو محروم رکھیا ہے۔ گھر دے اندر چہل پہل کرن والا نہ بیٹا نظر آ رہا ہے، نہ ہی بیٹی نظر آ رہی ہے۔ اللہ ذوالجلال نے اولاد تو محروم رکھیا ہے۔ دنیا دیاں دولتاں تے بڑیاں نے، دنیا دے مال تے سرمائے تے بڑے اللہ نے عطا فرمائے۔ کوٹھیاں دا مالک بنا دیتا، بنگلیاں دا مالک بنا دیتا۔ اللہ ذوالجلال گڈیاں کاراں تے عطا فرما دتیاں نے، ہوائی جہاز تک رب نے عطا کر دیتے نے، لیکن اللہ پاک نے اکھاں دی ٹھنڈک اولاد والی نعمت تو محروم رکھ دیتا ہے۔ تے او بے اولاد بندہ جڑا وہ اپنے مالک دے اگے اے ہوئی التجاواں کردا، اللہ انہاں گڈیاں انہاں کاراں نو میں کی کراں، جے انہاں گڈیاں تے کاراں دے اندر میرے نال بیٹھن والا میرا بچہ ہی مینوں نظر نہ آوے، انہاں کوٹھیاں تے گڈیاں کاراں دے اندر میرے نال بیٹھ
بیٹھن والی میری کوئی بیٹی مینوں نظر نہ آئے۔ اولاد دیاں محرومیاں بندے نو پریشان کر دیندیاں نے، او پاویں اللہ دا نبی کیوں نہ ہوئے۔ حضرت ابراہیم علیہ السلام دی عمر 50 سال تو اتے ہو گئی ہے، اجے تک اولاد کوئی نہیں، تے رب دا نبی بھی اپنے رب کولو دعا کر لگ پہ آئے، رب ہب لی من الصالحین، میرے ربا مینو نیک اولاد دے دے، اللہ صالح اولاد عطا فرما دے۔ رب کولو دعا منگیے، رب دے نبی دا ایمان، اللہ دے پیارے خلیل دا رب تے یقین ہے کہ اولاد رب دیندا، اللہ تو علاوہ اولاد دین دا کوئی اختیار نہیں رکھدا۔ کیوں؟ رب دا قرآن کی کہہ رہے ہیں، اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ اے زمین و آسمان دیاں بادشاہیاں کلے میرے اللہ دیاں ہی نے، وہ رب جنوں چاہندا ہے میاں بیٹیاں عطا کر دیندا ہے، رب جنوں چاہندا ہے بیٹے عطا کر دیندا ہے، وہ رب جنوں چاہندا ہے بیٹے تے بیٹیاں اکٹھے عطا کر دیندا ہے۔ رب دیاں مرضیاں نے، رب نہ دین تے آئے تے نہ بیٹا دیندا نہ بیٹی دیندا، میرے رب دیاں مرضیاں دین تے آئے تے یعقوب نبی نو پتراں دی فوج عطا کر دیندا ہے۔ میرے بھائی جے بیٹا نہ دین تے آوے تے اللہ اپنے ایوب پیارے لوط علیہ السلام نو تیاں تے دے دتیاں نے، پر اللہ نے بیٹے والی نعمت عطا نہیں فرمائی، تے جناب ابراہیم علیہ السلام نو اولادیاں تھوڑا لگیا نے، جدو سارے دشمن ہو گئے، اپنے بھی مخالف ہو گئے تے پرائے بھی مخالف ہو گئے، او دو اولادیاں بڑیاں ضرورتاں تے تھوڑا محسوس کر دینے، ان دعا کر دینے رب حب لی من الصالحین، اللہ مینوں صالح اولاد دے دے، اللہ نیک اولاد دے دے۔ او لوگوں پتہ اے لگیا اولاد منگنی ہے تے رب کولو نیک منگنی ہے، اولاد منگنی ہے تے اللہ کولو نیکوکار اولاد منگنی ہے۔ اے ادھر رب دا نبی رب کولو اولاد منگ رہے ہیں، دعاواں کیتیاں نے، جدو دعاواں کیتیاں نے اسے وقت اللہ نے قبول نہیں فرما لیا، اسے وقت اللہ نے اولاد نہیں عطا فرمائی۔ وقت گزردا رہا، وقت گزردا گیا ہے، ایک موقع آ گیا تے 86 سال دی عمر اللہ دے پیارے نبی حضرت ابراہیم علیہ السلام دی ہو جاندی ہے۔
اے منگیاں دعاواں جیڑیاں نے میرے اللہ نے قبول فرما لیاں نے، اللہ نے دعاواں منظور کر لیاں نے، تے میرے رب نے اپنے خلیل نو بیٹا عطا فرما دیتا ہے۔ بیٹا جدوں عطا فرمایا ان پچھلی عمرے اللہ بیٹا دے رہا ہے، تے بیٹا دین تو بعد نال امتحان دا پرچہ بھی پا دیتا ہے۔ اللہ نے خوشیاں وکھا دتیاں نے، تے اینا خوشیاں دے نال نال اللہ ذوالجلال والاکرام نے اپنے پیارے خلیل تے ایک امتحان تے آزمائش بھی لے آندی ہے۔ رب العالمین فرماندے نے اے میرے ابراہیم جی اللہ جی کی حکم ہے، فرمایا آ جیڑا تینوں میں بیٹا عطا فرمایا اس بیٹے نو بھی لے لے تے اندی ماں ہاجرہ نو بھی لے لے تے جنگل دے اندر میرے گھر بیت اللہ دے کول جا کے چھڑیا۔ اولاداں والیو بچیاں والیو بچیاں والیو، اوے بچیاں نو اپنی آنکھاں تو دورنا مشکل ہے، اجے بیٹا بھی کوئی ہے، اوے زندگی پر دعاواں مانگ مانگ کے لے آئے تے بچہ آئے آئے تے اجے رج کے بیٹے نو نبی نے ویکھیا بھی نہیں، تے رب فرماندے نے میرے ابراہیم اپنی بیوی نو بھی لے لے تے بچے نو باہر جنگل دے اندر میرے گھر دے کول جا کے چھڑیا۔ حکم رب دائے تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام کچھ نہیں سوچیا، دیر نہیں کیتی، بیٹے نو نال لے آئے تے اپنی بیوی سیدہ ہاجرہ رضی اللہ تعالی عنہا نو نال لیندے نے۔ کھجوراں دا میاں کچھ کھجوراں دا تھیلا پڑیا ہے، ایک مشکیزہ پانی دا نال ہے تے لے کے تر پیندے نے۔ چل دے جتھے اج اللہ دا گھر بیت اللہ ہے نا، اندے قریب جا کے زمزم والی جگہ تے اپنی بیوی ہاجرہ نو تے اپنے دودھ پیندے بچے اسماعیل نو بٹھا دیتا ہے۔ کوئی رب دا نبی ماں جی ہاجرہ نال گل نہیں کر دے، نہ کوئی تسلیاں دتیاں نے، نہ کوئی اللہ دا نبی دس دے، گل بھی کوئی نہیں کیتی۔ انہاں نو ایتھے بٹھایا، ایتھے اللہ دے گھر دے کول چھڑ گئے تے خاموشی دے نال رب دے پیارے حضرت ابراہیم علیہ السلام واپس تر پیندے نے تے اماں جی ہاجرہ رضی اللہ تعالی عنہا اپنے بیٹے نو زمین اتے لٹایا ہے تے پیارے ابراہیم دے پیچھے تر پیندیاں نے، آوازاں دیندیاں نے اے میرے پیارے ابراہیم کیوں سانو جنگل ماں تے بیٹے نو جنگل بیابان وچ چھڈ چلے ہو؟ ماں جی ہاجرہ آوازاں دیندیاں جاندیاں نے، پوچھدیاں جا رہیاں نے، پر رب دا خلیل رب دا نبی پیچھے مڑ کے نہیں ویندے، اگے تر دے جاندے نے تے آخر ماں جی ہاجرہ دیا نے اے میرے پیارے ابراہیم چلو اے ہی دس دیو
اپنی مرضی نال چھڈ چلے ہو مینوں تے میرے بیٹے نوں اپنی مرضیاں کر رہے ہو یا رب دی مرضی نال چھڈ کے جا رہے ہو تے اللہ دے نبی خلیل فرماندے نے میں اج رب دی مرضی نال چھڈ کے جا رہا تے جدوں رب دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے رب دا نام لے آئے تے اماں جی ہاجرہ اپنا مکھ مول لیا قدم پیچھے ہٹا لیندیاں نے آندیاں نے پیارے ابراہیم جے رب دی مرضی نال مینوں تے میرے بیٹے نو جنگل وچ بٹھا چلے ہو تے پھر ساڈا رب سانوں کدے ضائع نہیں کرے گا رب تے یقین کنا ہے او لوگوں رب تے اعتماد تے بھروسہ کنا رب تے توکل ہے آندیاں نے رب دی سپرد موت بیٹے نو رب دے سپرد کر چلے ہو رب دا حکم تے رب سانو ضائع نہیں کرے گا اللہ تے نبی اگے تر جاندے نے جدوں ویکھیا کہ بیوی ہاجرہ بھی نظر نہیں آ رہی بیٹا اسماعیل بھی نظر نہیں آ رہا تے جناب ابراہیم علیہ السلام اپنے رب اگے اپنے دامن پھیلاندے نے ہاتھ چک دے نے تے دعا کر لگ پیندے نے ربنا انی اسکلت من ذریتی ربنا انی اسکلت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون تین دعا اس موقع تے اللہ دے خلیل کر دینے کی دعا کر دینے ربنا انی اسکلت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اے میرے رب میرے ربا میں اپنی اولاد نو تیرے گھر دے قریب تیرے محترم تے عزت والے گھر دے قریب اللہ بے آباد جگہ تے میں چھڑ کے چلے آواں تے اللہ نال اگلی گل کی آندے نے اللہ تیرے گھر کول میں اپنی اولاد نو بیٹھا چلیا تے دعا کیڑی پہلے کیتی ہے اپنی اولاد واسطے اللہ سانو بھی توفیق انج دیاں دعاواں منگن دی عطا کر دے کیڑی دعا پہلے اپنی اولاد واسطے اپنے بیٹے واسطے کر رہے نے ربنا لیقیموا الصلاۃ اللہ اس واسطے تے بٹھا چلیا ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس میرے ربا اس واسطے تیرے گھر کول بٹھا چلیا تاکہ نماز پڑھن والے بن جان اللہ نمازی بن جان لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس اللہ لوکاں دا دل اینا
ول مائل کر دے فجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات۔ میرے ربا انہاں نوں پھلاں دا رزق بھی عطا کر دے۔ تین دعاواں کیتیاں نے، اللہ میری اولاد نو نماز پڑھن والا بنا دے، اللہ انہاں ول لوگاں دا دل مائل کر دے، اللہ انہاں نو پھلاں دا رزق عطا کر دے۔ پھر فرماندے نے لعلہم یشکرون، اے نعمت پا کے اللہ تیرا شکر کرن والے بن جان۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام اے دعاواں کر دے پہنے، میرے ویرا دعاواں کریا کر بچیاں واسطے، اولاداں واسطے، اپنے مالک اگے ہاتھ بن کے دعاواں کریا کر۔ اللہ ساڈی اولاد نو نمازی بنا لے، 5 وقت دا ساڈی اولاد نو نمازی بنا لے۔ او بندہ او ماپے کامیاب نے جنہ دیاں اولاداں 5 وقت دیاں نمازن بن جال۔ حضرات جے زندگی اندر دعاواں کر کر کے، کوششاں کر کر کے اپنی اولاد نو نماز تے لگا لیا، بچہ تے نمازی بنا لیا، میاں بیٹی تے نمازن بنا لئیے، تے سمجھ لے تیرے واسطے مرن تو بعد بہت بڑا صدقہ جاری آئے۔ اس واسطے محنت کر اپنی اولاد تے، کوشش کر یہ اپنی اولاد تے۔ دنیا دا مال کی ہے، اے تے آن جان والی چیز ہے۔ آج اگر کوئی لکھاں ویچے تے کل لکھاں والا، آج لکھاں والا کل ککھاں ویچ بھی رول جاندہ ہے۔ دنیا صدا انسان دے نال نہیں رہندی، او میاں بندے دے نال تے جانے نے، تے نیک اعمال نال جانے نے۔ نا بندے دے فوت ہون تو بعد میاں ان دے ورثانے او دا مال ان دی دولت قبر وچ نال بھیجنی ہے۔ اس واسطے آؤ محنت کریے۔ اللہ دے نبی خلیل ابراہیم علیہ السلام والیاں اسی بھی دعاواں اپنی اولاد دے حق وچ کر جائیے۔ اللہ دے نبی والیاں کوششاں اسی بھی اپنی اولاد واسطے کر جائیے۔ ادھر نبی نے دعا کر دیتی ہے، دعاواں کر دے بہنے، تے ادھر اماں جی ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اور لوگوں امتحان بڑا، اللہ دے نبی اتے بھی امتحان بڑا۔ چھوٹے جے بچے نو اکھا تو دور چھڑ کے، پھر جنگل بیابان دے اندر چھڑ کے، جتھے کوئی اجے آبادی بھی کوئی نہیں سی، جتھے کوئی اڑدا پرندہ بھی نظر نہیں سی آندا، نہ کوئی میاں پانی دا انتظام ہے، نہ کوئی مکان ہے۔ اللہ دی سپرد ایک درخت دے تھلے حضرت ابراہیم اپنی بیوی تے اپنے بچے نو بٹھا گئے نے۔ لیکن گل کی یہ حکم جو میرے رب دا ہے، اللہ دا ڈرایا، پھر محبت رب دے حکم تے پرواہ قربان کر دیتیاں نے۔ تے ماں جی ہاجرہ اپنے بچے نو دودھ پلا رہیاں نے، آپ بھی او پانی پیندیاں نے، اپنے معصوم بچے اسماعیل نو پلا رہیاں نے، کھجورا کھاندیاں نے۔ تے آخر مکن والی چیز مک جایا کر دیئے، پانی مک جاندہ، کھجورا مک جاندیاں نے۔ اور لوگوں جدو پانی
پانی بھی مک گیا کھجوراں بھی مک جاندیاں نے تے جناب حضرت اسماعیل علیہ السلام نو بھوک لگ جاندی ہے ان جنگل نہ کوئی دکان نہ کوئی رہائش کول کنوں پکارنا کندے کولوں بیٹے واسطے کھان پین نو کچھ منگنا او ماں ادھر بیٹا ہے تے اماں جی ہاجرہ رضی اللہ تعالی عنہ جدو اپنے پھول وغیرہ بچے حضرت اسماعیل دا مرجایا چہرہ ویدیا نے پانی نہ ملن دی وجہ نال پیاس لگی ہے بھوک لگی ہے تے حضرت اسماعیل دے ہونٹ بھی خشک ہو گئے نے ماواں کولوں میاں بچے دیاں پیاسا نہیں ویکھیا جاندیاں ماواں اپنیاں بھوکاں برداشت کر لیندیاں نے اپنی تکلیف ماں برداشت کر لیندی ہے بھوکیاں رہنا ماں آپ تے گوارا کر لیندی ہے پر اپنی آنکھاں دے سامنے اپنے بچیاں نو بھوکیا ویکھ کے برداشت نہیں کر دی نہیں ہوتے ایتھے روک کے ایک نبی دا میں تینوں فرمان سناواں اے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ ایک دن اپنے گھر بیٹھی آنے ایک ماں ایک بی بی ہے تے دو چھوٹیاں بچیاں ماں دے نال نے تے امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کول آ جاندی ہے تے آ کے آندی ہے پیاری عائشہ آ میری اب دو بیٹیاں نے تے بھوکے ننو لگی ہے عائشہ میرے کول انہوں کھلاڑ واسطے کوئی چیز نہیں انہوں دین واسطے عائشہ میرے کول کوئی چیز نہیں پیاری عائشہ اے میری بچیاں بھوکیاں نے جے تواڈے کول کوئی کھان واسطے چیز دے دیو اور لوگوں ویندے نہیں جے ماں تے اپنی اولادہ واسطے مزدوریاں کر دیا نظر آندیاں نے ماں تے اپنی اولاد نو پالن واسطے لوگاں دے گھر وچ پرولیاں پھیر دیا نظر آ رہیاں نے ماں تے نہ اپنے بچے بچیاں نو پالن واسطے لوگاں دیاں چڑکاں تے گالیاں سن دیا نظر آ رہیاں نے تے بی بی آندی ہے اے عائشہ پیاریے جے کچھ کھان واسطے ہے جے تے میری بچیاں نو دے دیو تے اماں جی اپنے گھر وچ نظر مار دیا نے تے کھان واسطے کچھ نہیں ملیا ایک کھجور میری تیری ماں عائشہ دے گھر پئی ہے او کھجور چک دیا نے تے چک کے اس بی بی نو پکڑا دیندیاں نے اس ماں نے کھجور دے دو ٹکڑے کر لینے دو ٹکڑے کر کے تے ایک کھجور دا ٹکڑا اپنی ایک بیٹی دے ہاتھ دے دیتا ہے دوجا ٹکڑا دوسری بیٹی دے ہاتھ پکڑا دے دیا نے بچیاں کھان لگ پیندیاں تے ماں ویندی جا رہی ہے اور لوگوں کھجور دا ٹکڑا کتنا کو بڑا ہے چلو حوصلہ تے ہو گیا میری بیٹیاں دے پیٹ وچ کچھ تے خوراک چلی گئی ہے ماں آپ نہیں کھاندی بیٹیاں نو کھجور دیتی ہے تے امی عائشہ تے ویندیاں رہ گئیاں اے منظر ویندیاں تے حیران ہو جاندیاں نے اے ماں اپنیاں بچیاں نو لے کے چلی جاندی ہے اللہ دے نبی تشریف لے آندے نے تے آپ فرماندے نے عائشہ خیر تے ہے تے ماں جی نے سارا واقعہ بیان کر کے سنایا تے میرے
آقا فرماندے نے اے میری پیاری عائشہ جیڑا ماں باپ اپنی بیٹیاں دے بارے ازمایا جاندا ہے انہاں دے دکھ نال دکھ انہاں دے سکھ نال جیڑا بیٹیاں دی وجہ نال ماں باپ ازمایا جاندا ہے تے او اپنی اولاد اپنی بیٹیاں نو اوکھے تے مشکل ویلے انہاں دا سہارا بن جاندے نے تے ایسیاں بیٹیاں قیامت دے دن اپنے ماں باپ واسطے جہنم دے اندر جان تو رکاوٹ بن جان گیا حضرات گل دور نہ چلی جائے میں دسے رہا ماں جی ہاجرہ کولو اپنے پیارے بیٹے حضرت اسماعیل دا مرجایا چہرہ ویکھیا نہیں جاندا تے اماں جی ہاجرہ دوڑ لگا دیندیاں نے صفا پہاڑی دی بلندیاں تے چڑھ دیا نے انج بیٹے نو زمین تے لٹا دیتا ہے او لوگوں کوئی چار پائی کوئی نہیں کوئی بیڈ کوئی نہیں کوئی نرم و نازک گدا کوئی نہیں اے زمین دیاں کئی کریاتے پتھراتے لیٹن والا بیٹا کل رب دا نبی بنن والا ہے نبی دا بیٹا ہے نبی دا پتر ہے نبی رب دا حکم من کے اپنے بیٹے نو بٹھا گئے نے تے ماں جی ہاجرہ دوڑ لگاندیا نے صفا پہاڑی تے چڑھ دیا نے بلندیاں تے چڑھ کے انج چار چپیرے اماں جی ہاجرہ نظر دوڑان دیا نے کدھرے پانی نظر آ جائے کدھرے کوئی انسانی نظر آ جائے کوئی چیز نظر آ جائے میں اپنے بیٹے واسطے لے آواں لیکن کچھ نہیں نظر آمدا اور لوگوں بے قرار ماں پہ میں پھر دی ہے صفا پہاڑی تو جلدی نال اتر دیا نے دوڑ دیا اپنے بیٹے دے کول آندیا نے تے اسماعیل دا چہرہ مرجایا ویندیا نے بیٹا رہے اپنی ہڈیاں رگڑ لیا ہوئے گا پیاس تے بھوک دی وجہ نال ان ماں ہاجرہ کولوں بیٹھا نہیں گیا لوگوں چین نہیں آیا انج چاتی مار دیا نے تے پھر دوڑ لا دیا نے مروا پہاڑی تے چڑھ دیا نے پر کچھ نظر نہیں آیا پھر اتریا تے دوڑ دیا صفا پہاڑی تے اسی طرح مروا تے اتر دیا تے بیٹے دا مکھ ویندیا پھر نہیں سکون آندا مروا تو صفا تے 7 چکر لگائے نے تے اجے تک بچے واسطے کچھ نظر نہیں آیا جدوں 7واں چکر ماں جی ہاجرہ مروا پہاڑی تے چڑھیا نا تے میرے رب نو ویتا رب نو رحم آ جاندا ہے اللہ پاک نے اپنے فرشتے نو بھیجے ہے تے فرشتہ آواز دیندا ماں جی ہاجرہ دے کنا تک ایک آواز تے پہنچ دیئے آواز سنائی دے رہی ہے لیکن آواز دین والا دکھائی نہیں دے رہا جندی آواز آ رہی ہے وہ نظر نہیں آ رہا ماں جی ہاجرہ 4 چپیرے ویندیا نے تے کوئی نظر نہیں آیا آپ ہی آندیا نے اوے اللہ والیا آوازاں تے سنائی دے رہی نے پر تو نظر نہیں آ رہا جے کوئی میری مدد کر سکنا ہے تے آ ادھر اماں جی ہاجرہ مروا پہاڑی تو دوڑ لگا کے اتریا تے زمزم والی جگہ تے پہنچ جاندیاں نے تے اتھے جا کے کی ویکھے آئے جتے بیٹا لیٹے ہیں حضرت اسماعیل لیٹے نے انہاں دے کول اللہ دا فرشتہ میرے
رب دے حکم دے نال اپنا پار مار دے یا اپنی ہڈی رب دا فرشتہ مار دے یا پار وجے یا فرشتہ ہڈی مار دے ایک پانی دا چشمہ ابل پیندے ان دیاں آوازاں بھی پانی دیاں آ رہی نے ایک پانی دا چشمہ چل دے تے ماں جی نے ویکھیا بیٹے دے کول ایک پانی دا چشمہ چل پہ آئے تے جلدی دے نال اگے ود دیا نے اے چشمہ تیز ہوندہ جا رہے ہیں ان دے دوالے چشمے دے وٹ بنی بنا رہی نے تے زم تیز ہوندہ جا رہے ہیں میرے محبوب پیغمبر نے فرمایا اللہ اسماعیل تے رحم کرے جے اس پانی دے دوالے اس چشمے تے دوالے ماں جی بنی نہ بنا دیا تے اللہ انہوں بہت بڑا ایک چشمہ بنا دیندہ حضرات پانی پکڑے ہے باپ نے بیٹے پیاسے اسماعیل نو پلایا آپ بھی پانی پی دیا نے واہ میرے ربا تو اپنے بندیاں دا حق نہیں رکھ دا جے رب دے نبی خلیل نے تیرا حکم من کے تیرا آدر من کے اپنے کو بیٹے تے معصوم بچے نو بڑھے ویلے جنگل بھی آبان وچ چھڑے ہے اکھا تو دور کر دیتا ہے تے اللہ تو کتنا مول پا دیتا ہے اللہ ذوالجلال نے پانی کارے اے بیٹا تے امدہ باپ اندیاں تعمیرہ کرنگے ادھر تسلیاں رب والو امی آجرن دتیاں جا رہیاں نے لیکن میرے بھائی پھر ویگل ہے او زم چشمہ جیڑ ہے اللہ نے اندہ پانی اتنا بہایا ہے او بندہ آج پانی تے پی لیندہ ہے او دنیا دی زمین اللہ دی زمین تو آج چشمے بھی چل رہنے پہاڑوں تو چشمے چل رہنے مٹھے پانی دا چشمہ چل رہا ہے پر رب ذوالجلال دی قسم ہے میرے رب نے جیڑا حضرت اسماعیل واسطے چشمہ چلایا ہے او زم پانی دا دنیا دا پانی مقابلہ ہی نہیں کر سکتا یہ صرف پانی نہیں اور لوگوں عام پانی نال دے بندے دی پیاس بجھ دیئے یہ زم ایسا پانی ہے ان دے نال پیاس بھی مک جاندی ہے زم پیاں بندے دی پوکھ بھی مک جاندی ہے اور لوگوں زم پانی ایسا ہے انہوں پیئے تے میرا رب شفاواں بھی عطا کر دیندہ ہے یہ زم پانی ایسا ہے یہ سال ایک بند بوتل دے اندر تیرے گھر پیا روے عام پانی دا کچھ دیر بعد ذائقہ بدل جاندہ رنگتا بدل جاندیاں نے پر میں صدقے جاواں اے زم ایسا ہے انہوں بوتل وچ بند کر کے سال اپنے گھر وچ رکھیا جائے لوگوں امدہ ذائقہ بھی خراب نہیں ہوندہ تے امدہ پار رنگ بھی خراب نہیں جے ہوندہ نہ رنگ بدل دے نہ ذائقہ بدل دے اوے رب دی عطا ہے انعام حضرت اسماعیل علیہ السلام تے اللہ انعام عطا کر رہے ہیں امتحان تے پڑھے آزمائش تے نبی تے پڑھی ہے پر میں صدقے جاواں وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي
جاعلک للناس اماما۔ اللہ نے امتحان لے آگے آزمایا جو ہے، جدو اینا امتحانہ وچ رب دا خلیل کامیاب ہوندا گیا ہے تے ان رب انعام دے رہنے، اے میرے خلیل میرے ابراہیم میں تیرے سر تے امامت دا تاج پہنا دے مانگا۔ اے آزمائش مکی ہے، اے امتحان مکیا ہے، اے کوئی بچہ ان چلن پھرن دے قابل ہو گیا ہے۔ جوانی وال اللہ دے پیارے ابراہیم علیہ السلام دے بیٹے نے قدم رکھ لے آئے، حضرت اسماعیل علیہ السلام چلن پھرن دے قابل جوانی وال قدم جا رہے ہیں تے بڑھے ویلے جیڑا رب نے بیٹا دیتا ہے تے ہونے کو اندے تو بھی سخت آزمائش آ گئی ہے، امتحان رب والوں اندے تو بھی دادا آ گیا ہے، اگے تے چلو اکھا تو دور سی تے ہون رب والوں کی حکم آ گیا ہے اپنے پیارے خلیلوں۔ اللہ فرماتے نے فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر قال يا أبت افعل ما تؤمر۔ جناب ابراہیم علیہ السلام خواب دے اندر کی ویندے نے کہ میں اپنے بیٹے نو ذبح کر رہا، بیٹا ہی کوئی ہے تے خواب وچ کی ویندے نے میں اپنے بیٹے نو ذبح کر رہا۔ اے جدو خواب آیا اور لوگوں اے یاد رکھ لو خواب مینوں بھی آندا ہے، خواب تانوں بھی آندا ہے، خواب ولی نو بھی آندا ہے، خواب پیرا فقیراں نو آندا ہے۔ میرا خواب غلط ہو سکدا ہے، سچا بھی ہو سکدا ہے، تواڈے خواب سچے بھی ہو سکدے نے تے غلط بھی ہو سکدے نے۔ میاں پیراں دے خواب سچے بھی تے جھوٹے بھی ہو سکدے نے، پر میں صدقے جاواں اللہ دے نبیاں دے جننے بھی خواب وہ سچے ہی نے۔ نبی دا خواب رب دی وحی ہویا کردا ہے۔ ادھر نبی ابراہیم علیہ السلام نو جدوں خواب آیا تے اپنے بیٹے نو آندے نے جناب اسماعیل علیہ السلام نو باپ آندا ہے قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر قال یا ابت افعل ما تؤمر۔ باپ اپنے بیٹے نو آندا ہے بیٹا میں خواب وچ ویکھیا میں تینوں ذبح کر رہا تے تیرا کی خیال ہے؟ اور لوگوں پوچھیا کیوں وے اے جے بیٹا انکار بھی کردا تے ذبح پھر بھی کرنا ہی کرنا سی، کیوں حکم میرے رب دا ہے، آرڈر میرے رب دا ہے۔ پر باپ اللہ دا نبی ابراہیم علیہ السلام اپنے بیٹے کو لو رہنے پوچھ دینے جے بھی میری بات نال اتفاق کردا تے اے بھی اللہ دا حکم منن والا
نہ ہوئے گا. آندے نے میرے پترا میں دیکھ رہا تینوں ذبح کر رہا تے بیٹا پتہ ہے کی آمد ہے اگو چوئی اور گزر پیش نہیں کیتا. لوگوں کردہ کیویں جدو دعا میرے خلیل نے منگی سی وہ دو دعائیں منگی سی رب حبلی من الصالحین اللہ مینوں نیک بیٹا دے وبشر نہ ہو بے غلام علیم. اگو رب نے بھی بشارتا حلیم پتر دیا دتیا نے تے بیٹا پتہ ہی کی آمدہ ہے. آمدے نے اے میرے ابا جی کالا یا ابت والما تمر ستجدنی انشاءاللہ من الصابرین. اے میرے ابا جان جیڑا توانوں حکم ملے ہے ابا جیو کر گزرو. رب والو جیڑا حکم آیا ہے جیڑا حکم ملے ہے میرے ابا جیو کر گزرو. کہ حضرت اسماعیل علیہ السلام تے نبی دے بیٹے نے انہوں نے آکھیا کیے جے میرے رب نے چاہیا کہ ابا جی مینوں تسی صبر کرن والا پاؤ گے. کیوں انہاں دا ایمان تے یقین ہوندا اوہی ہے جو رب چاہندا ہے. جو میں چاہنا وہ نہیں ہو سکتا. لوگوں جو مولوی پیر چاہندا ہے وہ نہیں ہو سکتا. جو کوئی بڑا کہوے نہیں ہو سکتا. ہوندا وہی ہے وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین. وہ ہندہ جو رب العالمین چاہندہ ہے ان رب جاندہ ہے. رب ہی اپنی حکمتانو جاندہ ہے. ادھر بیٹا جیڑا ہے وہ بھی تیار ہو جاندہ ہے. ابا جی میں تیار ہاں مینوں تسی صبر کرن والا پاؤ گے. باپ بھی تیار بیٹا باپ ذبح کرن واسطے تیار ہے بیٹا ذبح ہون واسطے تیار ہے. اور لوگوں امتحان بڑا مشکل ہے آزمائش بڑی ہے. کوئی بیٹا پہلے تے اکھا تو دور کیتا اکھا تو جدا کیتا اونا ڈر آیا انو ذبح کر دے تے ذبح بھی اپنے ہاتھ نال کر. آئے اولادا والے ہو بیٹے نو باپ دے سامنے کنڈا چب جائے تے باپ برداشت نہیں کرتا. باپ دے سامنے کوئی بیٹے نو چپیٹ مار دے باپ کو لو برداشت نہیں ہوندا. کوئی باپ دے سامنے بیٹے تے میاں ذرا تھپڑ مار دے تے باپ کو لو برداشت نہیں ہوندا. ادھر رب دا حکم کی ہے کہ اپنے بیٹے نو ذبح کر اپنے بیٹے نو ذبح کر. یہ کوئی آسان کم تے نہیں لیکن واہ میرے ربا میں تیرے خلیل دی عظمت تو صدقے جاوا محبت تو قربان جاوا. اللہ تے پتر دی قربانی لے کے اگر تو راضی ہو جائے تے میرے واسطے بھی مشکل کم کوئی نہیں. رب دا حکم تے آدر ہے اپنے بیٹے اسماعیل نو اللہ دے نبی نال لیندے نے تے نال لے کے جناب ابراہیم علیہ السلام بیٹے نو نال لے کے جا رہے نے. ادھر شیطان رکاوٹا بناندے او
نے تے سمجھیا میں انہاں دے اگے کوئی رکاوٹ کرانگا ابراہیم امتحان وچ رہ جائے گا، پر شیطان دا کوئی وار بھی نہ ابراہیم تے چل سکیا نہ اسماعیل تے وار چل سکیا۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو لے کے چلے جاندے نے تے جدو ذبح کرن واسطے بیٹے نو لے کے گئے انج لٹا لیا۔ رب دا قرآن کی آندا فلما اسلم وتلہ للجبین فلما اسلم وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم۔ اور کئی لوگ آندے نے ابراہیم نے اکھاں تے پٹی بنی پتر نظر نہ آوے، اور لوگوں رب واسطے نبی جا رہے ہیں، نبی نو پتہ میرے پتر دی قربانی رب مانگ رہا ہے، او نہیں عطا کیتا اوندا ہی مالے تے اکھاں تے پٹیاں بنن دی بے لوڑ کا دی ایویں غلط گلاں بنائیاں نے، اکھاں تے پٹیاں کوئی نہیں بنیاں۔ باپ اپنے بیٹے ابراہیم اپنے پتر اسماعیل نو انج میاں لٹا لیندے، متھے وال نہیں لٹایا، الٹیا نہیں لٹایا۔ رب دا قرآن آندا فلما اسلم وتلہ للجبین، اے متھا سامنے پیشانی سامنے ہے تے للجبین، اے سجے یا کھبے وے متھے دے سجے یا کھبے، اے للجنیم جمین ہے تے انج جمیم دے سامنے۔ اللہ دے نبی ابراہیم نے اپنے بیٹے نو متھے دیت کروٹ تے لٹا لے اے پیشانی دی ایک کروٹ تے اپنے پتر نو لٹا لے ہاتھ وچ چھریے، او بچیا والیو بچیا والیو، او دو کی منظر ہوئے گا جدو باپ نے مت کوئی سمجھے کہ اس باپ دا دل سخت ہے، میرے خلیل جیسا نرم کوئی انسان کوئی نہیں، خلیل جیسی محبت کرن والا انسان کوئی نہیں۔ رب دا نبی دسنا چاہتا ہے رب منگے پتر دی قربانی تے میں رب دا پیارا پیچھے ہٹ جاوا۔ اور لوگوں جدو ابراہیم خلیل اللہ نے اپنے پتر نو انج پیشانی دے ایک پاسے لٹایا، او دو اسمانات دعائیں مچ گیا ہون گیا۔ اے منظر کتنا مشکل ہے، پتر دے گلے تے چھری چلانا، نبی نو تے اجے پتہ ہی کوئی نہیں کہ رب نے مینوں روک دینا ہے، نبی نو تے پتہ ہی کوئی نہیں، نبی نو تے کوئی علم ہے رب نے پتر دی قربانی منگی ہے کہ آج میرا پتر قربان ہو جائے گا۔ اوے اولادہ والے ہو، اگر بیٹا بیمار ہو جائے ہسپتال وچ بچہ جاندہ زہری حالات ویکھے تے جے ڈاکٹر باپ نو کہہ دے پتر دی بیماری ایسی ہے اینو کر لے جاؤ تے چند کہتے خدمتہ کر لو، اے تہاڈا مہمان بیٹا، تے سوچ اس باپ دے دل تے کی بھی دیا نے، اس ماں دے جگر تے کی بھی دیا نے، جنہوں خبر مل دیئے کہ آ پتر تیرا چند کہتے دا مہمان ہے۔ اور لوگوں بیٹے ہم دے صدمے ماپیا کولو برداشت نہیں ہوندے، ماپیا کولو اور بچی ہم دے صدمے تے ماپیا نو بڑھیا کر دیندے نے، اولادہ دے صدمے تے
मापियां नू कबर दे किनारे पहुंचा देंदे ने। पर इधर अल्लाह उत्ते ईमान रब नाल मुहब्बत यकीन इस्माइल अलैहिस्सलाम नो अपनी पेशानी देख के गल एक पासे लिटा लेंदे ने ते इधर तैयारियां ने कि मैं ज़िबा कर देना है। फलम्मा अस्लम वतल्लहु लिल जबीन वनादैनाहु अय्या इब्राहीम वनादैनाहु अय्या इब्राहीम कद सद्दक़्ता रोया इन्ना कज़ालिका नजज़िल मुहसिनीन। नादैनाहु अय्या इब्राहीम कद सद्दक़्ता रोया इन्ना कज़ालिका नजज़िल मुहसिनीन। रब वालों आवाज आ जाती है, ए मेरे इब्राहिम ओ लोगो बेटा कुर्बान होने वास्ते लेट गया है, बाप कुर्बान करने वास्ते तैयार है, बाप ज़िबा करने वास्ते तैयार, बेटा ज़िबा होने वास्ते तैयार है। ते रब फरमांदे ने ए मेरे खलील तुसी दोवें मुती हो गए हो, इम्तिहान ते बड़ा अज़मैश ते बड़ी है। अल्लाह पाक ने फौरन ही एक मेढा एक दुम्बा हजरत इस्माइल दी जगह ते भेज दिता है। ए मेरे खलील तू अपनी अज़मैश अपने इम्तिहान विच कामयाब हो गया है। छुरी हुण तो इस्माइल पुत्र दी गर्दन ते नहीं चलानी, छुरी चलानी है ते इस दुम्बे दी गर्दन ते चलानी है। हाय मेरे अल्लाह, अल्लाह पाक ने हजरत इस्माइल नु बचा लिया। ओए अल्लाह ने अपने नबी दा इम्तिहान भी लिया, इम्तिहान अज़मैश विच कामयाब हो गए ने ते इस्माइल पुत्र दी जगह ते रब ने दुम्बा भेज दिता है। अल्लाह फरमाते ने ए ज़बी भी बड़ा अजीब ज़बी है, ए दुम्बे नू ज़िबा कर दे, इमदी कुर्बानी है, फिदिया है मेरे इब्राहिम दी तरफों। और लोगों पता है लगिया अल्लाह ने अपने नबी नू वेखिया आज़माया, पर मेरी राह दे अंदर लोगां दियां गालां ते मेरा इब्राहिम बर्दाश्त करदा रहा। मेरी तौहीद वास्ते इनू अग विच सुटिया गया, मेरे खलील ने गवारा कर लिया, मेरे इब्राहिम ने मेरे वास्ते इनू घरों कटिया गया, ये ते गवारा कर लिया, वतनों बेवतन कीता गया, ये ते गवारा कर लिया, बच्चे नू जंगल बियाबान विच बिठान दा हुक्म दिता, मेरे खलील ने ये ते गवारा कर लिया। ये भी मैं वेखा ते सही कि मेरा इब्राहिम अपने बच्चे दे मेरे वास्ते गर्दन ते छुरी भी चलांदा है कि नहीं। हाय मेरा इब्राहिम एडा बड़ा इम्तिहान है, बच्चा कुर्बान करने वास्ते लोगों लिटा दिता। अल्लाह पाक ने मेरे इब्राहिम दी इस सुन्नत नू क़यामत तक बहाल कर दिता है। अल्लाह दे नबी ताई ते फरमाते सन लोगो सुन्नत अबीकुम इब्राहिम, ए कुर्बानी जेड़ी देने आ ये साडे पाक दी सुन्नत है। ओ आओ अज मेरा तेरा ईमान बन जाए,
یقین بن جائے اسی تے 24 گھنٹیاں دے اندر 2 گھنٹے نماز دے رب واسطے نہیں کٹ دے کعدہ مسلمان نے کعدہ مومن کہلوا رہے ہیں اللہ دا خلیل جیڑا او تے پتر دی قربانی دین واسطے تیار ہے تے اسی وقت دی قربانی دین واسطے تیار کوئی نہیں بہت بڑا اونٹ جیڑا ہے انہوں تے خریدتے ان دی قربانی تے دے لوانگے وچھے دی قربانی تے دے لینا آسان ہے او میاں بکر چھتریاں دیاں قربانیاں دے لینا تے آسان ہے اے قربان کر رہے ہیں ان دے تو پہلے وقت دی قربانی بھی رب مانگدا ہے اور 5 نمازاں واسطے وقت دی قربانی کیوں نہیں دیندہ یاد رکھ لو لوگو بندہ قربانی تے کر دے لیکن 5 وقت دی نماز نہیں پڑھدا انہوں قربانی دا کی پیدا جیڑا 5 وقت نماز نہیں پڑھدا او قربانی تے بڑے بڑے جانور بھی ذبح کری جائے گا ان دے کھاتے کی پوے گا آپ پہلے اپنے رب واسطے وقت دی قربانی پیش کر نماز 5 وقت پڑھیا کر اللہ جو مانگدا اور قربانی ادا کرنے والے قربانیاں دی تیاریاں کرنے والے اپنے رب نال اے عزم کر لے اللہ تیرے دین نو تیرے اسلام نو ساڈے مال دی ضرورت پے گی اسی مال قربان کر دے واگے اللہ تیرے دین واسطے وقت دی ضرورت پے گی وقت قربان کر دے واگے تیرے دین اسلام نو ضرورت ساڈی اولاد دیاں قربانیاں دی پے گی اللہ تیرے دین واسطے تیرے اسلام واسطے اولاداں دیاں قربانیاں دے دے واگے اے ساڈے یا ربا جے تیرے دین اسلام واسطے سانو اپنی جان دی قربانی بھی دینی پئی تے اللہ غریز نہیں کرانگے تیرے دین واسطے اپنی جان دی قربانی بھی پیش کر دے وانگے اور لوگوں جدو بندہ اے عزم کر لیندہ اے ایمان بنا لیندہ تے پھر اللہ ذوالجلال انہوں دنیا تے بھی عزتہ نال ہم کنار کر دیندہ تے آخرت نو اللہ ایسے مومن نو جنت دا حقدار بنا دیندہ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا اللہ نے اپنے ابراہیم دے میاں چاندے اس میچ امتحان لے آمدے نے تے کامیابیاں تو بعد اللہ انعام کی دے رہے ہیں اے میرے ابراہیم میں تینوں لوگاں دا امام بنا چڑھیا ہے میں تینوں لوگاں دا امام بنا چڑھیا ہے حضرات ملدہ تے محنت قربانیاں دین تو بعد ملدہ اللہ کو لو اجر لینا تے کچھ کر کے وخا کچھ کرے گا تے اللہ اپنے بندے دا حق نہیں رکھے گا اللہ کو دعا ہے رب العالمین جویں تیرے پیارے خلیل نے تیری راہ دے اندر قربانیاں پیش کی تھی یعنی اللہ سانو بھی اپنے دین واسطے انجی قربانیاں پیش کرن دی توفیق عطا فرما آخر دعوانا ان الحمدللہ رب العالمین